وسلام چند روز بیمار ہوئے نے، بیماری ہون تو بعد چند دن گزر گئے نے، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی اکھاں کھولیاں نے، اکھاں کھول کے اما عائشہ صدیقہ پاک نو، کائنات دی ماں امی عائشہ پاک نو میرے کملی والے نے فرمایا ہے، اے عائشہ اج اللہ دے کرم دے نال مینوں صحت یابی مل گئی، مینوں تندرستی مل گئی، امی عائشہ صدیقہ نو دل نو سکون ملیا ہے، تے دل نو جدوں سکون ملیا یار جناب سیدنا صدیق اکبر نو جدو خبراں ملیاں نے اللہ دے نبی جڑے اتنے دناں تو بیمار نے، اج اللہ دے نبی نو صحت یابی مل گئی ہے، تے فرمایا ابو بکر صدیق یار غار نے جدو اللہ دے نبی دی صحت یابی دے بارے چ اے سنیا ہے اللہ دا شکر بھی ادا کر دے نے، تو جناب سیدنا صدیق اکبر نے 100 درہم اللہ دی راہ دے اندر خرچ کر دیتا ہے، تے اللہ دا شکر ادا کیتا ہے، واری آئی جناب سیدنا فاروق اعظم دی، واری آئی آمنہ دے لال دے صحابی عمر فاروق دی، تے عمر فاروق نے جدو سنیا اللہ دے نبی سے دیابے ہو گئے نے، تے آپ نے 7000 درہم اللہ دی بارگاہ دے اندر شکرانے دے طور تے خرچ کیتے نے، اللہ دا شکر ادا کیتا ہے، جناب عثمان غنی ذوالنورین نے بھی سنیا ہے اللہ دی بارگاہ دے اندر 500 درہم دا نذرانہ اللہ دی بارگاہ دے اندر صدقہ کیتا ہے، مولا علی پاک شیر خدا کرم اللہ وجہ الکریم نے جدو سنے آئے اللہ دے نبی نو صحت یابی مل گئی ہے، خوشیاں بھی منائی جاندے نے، تے اللہ دا دیتا مال 10,000 درہم رب دی بارگاہ دے اندر خرچ بھی کر دے جاندے نے، اللہ دی بارگاہ دے اندر خرچ بھی کر دے جاندے نے، تے اللہ دا نال شکر بھی ادا کر دینے، تے انج کہہ لو انہاں دے ایمان اس بات دی گواہی پہ دیندے نے، اللہ دی بارگاہ دے اندر اس بات دا ثبوت پہ دیندے نے، اللہ دے نبی دے صحابہ نے، اللہ دے نبی دے غلام نے، تے اللہ دے نبی دے غلام اس بات دا ثبوت دیندے نے، سانو مال ملیا ہے، سانو دولت ملی ہے، سانو اللہ دی ذات نے اے دنیا دی دولت مالو زر دیتا ہے، تے اے سارا مالو دولت اے مالو زر جڑا ملیا ہے، اے تے اللہ دے نبی دے صدقے ملیا ہے۔ تائیوں تے شاعر نے نبی دے غلامہ دی شان بیان کیتی ہے، اللہ دے نبی دے صحابہ دی شان بیان کیتی ہے، فرما دینے کے سونے نے حضور سید یار بڑے سونے نے، سونے نے حضور سید یار بڑے سونے نے، سارے صحابہ وچوں یار بڑے سونے نے، سونے نے حضور سید یار بڑے سونے نے، پہلے منیاتے بن گیا صدیق، پہلے منیاتے بن گیا صدیق، اللہ نے حضور سیدہ جوڑے یا رفیق، اللہ سین حضور دا جوڑے یا رفیق، غار تے مزار والے پیار بڑے سونے نے، اللہ دے نبی دی
شان کی میں دساں یارو اللہ دے نبی دی شان کی میں دساں یارو سارے اصحاباں وچوں چار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے میرے کملی والے بیمار ہوئے میرے کملی والے دے بیماری دا جدو لوگاں نے سنیا ہے سارے غم زدہ ہو گئے نے سارے پریشان ہو گئے نے جدو سارے غم زدہ ہو گئے سارے پریشان ہو گئے تے سارے نے اللہ دے نبی دی بارگاہ دے اندر دعاواں منگیاں نے کچھ دن گزر جان تو بعد اللہ دے نبی نو صحت یابی مل گئی ہے جدو صحت یابی مل گئی ہے تے کائنات والیاں نے اللہ دے نبی دی صحت یابی دا سن دیاں جڑا مال رب نے انہوں عطا فرمایا ہے خالق کائنات دی بارگاہ صدقہ تے خیرات کر دے جاندے نے اللہ دی بارگاہ تے پے خرچ کر دے نے نہ تے صدیق اکبر نے کمی کیتی ہے نہ تے فاروق اعظم نے کوئی گھاٹا چھوڑیا ہے نہ عثمان غنی نے کوئی کسر چھوڑی ہے نہ مولا علی پاک نے کوئی کسر چھوڑی ہے آؤ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ دے اندر جانے ہیں انہاں دے بارے لکھن والیاں نے لکھیا ہے ادھر نبی پاک نو صحت ملی ہے انہاں نو بھی پتہ چل گیا سی اے دنیا جہان تے اگر رونقاں لگیاں نے تے کملی والے دی وجہ نال لگیاں نے اے رونقاں لگیاں نے اے تے اسی چن ویکھنے ہاں تے چن ویکھ کے خوشیاں دا اظہار کرنے ہاں اے دنیا دا چن اے زمین دا چن ایک چن بھی منا دا لال نبی چن بھی چڑھیا ہے میں کہتا ہوں دنیا دے اسمانہ دے چننوں میں اے چننوں بھی میں پیغام دینا چاہنا او اسمان دے چن اگر تینوں اے نام دیتا گیا ہے جمادی الاول دا چن جمادی الثانی دا چن اے رجب دا شبان تے رمضان دا اے جناب والا اے چنانوں نا دیتا گیا ہے اگر امنا دے لال دا چن نہ پیدا ہوندا نہ جمادی الاول دا چن نہ جمادی الثانی دا نہ رجب تے شبان نہ رمضان دا چن نہ رمضان تے نہ رمضان دے روزے ملنے سن پتہ اے چلیا او دنیا دے اسمان دے چن والے او تساں بھی رب دا شکر کریا کرو اگر تانوں شاناں ملیاں نے تے آمنہ دے لال چن دی وجہ نال ملیاں نے اے چند دی ولادت ہونے والی ہے او چند بھی جناب والا پیدا ہونے والا ہے او چند ربیع الاول دا بھی نظر ہونے والا ہے تسا سوشل میڈیا دے نال اٹیچ لوگو ویکھیا ہوئے گا حالے سفر دا مہینہ شروع ہویا ہے ربیع الاول دا حالے چند دا مقام تے اے چند دے طلوع ہون دی دیارے تے بڑی دور دی گل ہے حالے او شروع ہویا کوئی نہیں تے دنیا جہان تے ہر جگہ تے استقبال ربیع الاول دیاں خوشیاں شروع ہو گئیاں نے استقبال ربیع الاول میلاد شریف دیاں تیاریاں تے جشن شروع ہو گئے نے ہر بندہ پیا پوسٹ اے پیا سوشل میڈیا تے پیا لاندا ہے او لوگو جہان والے تانوں دسنا چاہنے اے 12 مہینیاں دے اندر اللہ دی ذات نے ایک مہینہ انجدا رکھیا ہے اس مہینے دی عید دا دن ایک دن نہیں 2 دن نہیں او 3 دن نہیں چھوٹی عید بھی 3 دن منائی جاندی ہے وڈی عید بھی 3 دن منائی جاندی ہے لیکن جڑا چند ساڈی نظراں چ آون والا ہے اے مہینہ ختم ہون والا ہے آن والے مہینے دا جڑا چند چڑھن والا ہے اس آن والی عید دا دن ایک نہیں ہوئے 2 نہیں بلکہ جدو 30 دن گزر جاندے نے مہینہ ٹر جاندا ہے نبی دیاں خوشیاں ہوندیاں رہندیاں نے مصیبتاں دا مہینہ پریشانیاں دا مہینہ ہے جتنے نبیاں تے مصیبتاں آئیاں نے جتنیاں نبی تے پریشانیاں آئیاں نے یونس علیہ السلام جناب مچھلی دے پیٹ چ گئے ایوب علیہ السلام دے بیماری لگی اچھا حضرت یحییٰ علیہ السلام دے اوتے آرا چلیا گیا دیگر جتنے بھی نبی جنہاں تے مصیبتاں آئیاں نے فرمایا کہ اس مہینے دے اندر آئیاں نے تے اس مہینے دے اندر خصوصیت دے نال ایک تے رب دا شکر ادا کرنا چاہیے تے اللہ دی بارگاہ توبہ تے معافی منگنی چاہیے اللہ پاک دی بارگاہ دعا کرنے اللہ سونا عمل دی توفیق عطا فرمائے آمین و آخر دعوانا